تاریخ دا شکار جی ہے سولا دا شکار ہویا سارا سولے ٹکی نال سارا اور اے جا تو گئے آج وہ داڑی والے اپنا وہ کین آئے تندولے والا لالا جی کل کیا ہوں گے ہلکی پھلکی دو ترے دانے لگے تے انہاں مشک لگی سولے دی اج گئے نے اسپیشل چلوا شلوا نال کھڑ کے تے اس بعد اج اڈا کھیا منگاؤ تے ماشاءاللہ بہت زبردست شکار دا ریکارڈ تر گیا جی سول دا جی اج اے جو سول دا شکار پہلے نہیں ہویا اس کو پہلے کدے ہاں ہن تھانوں بڑ ذرا ایسا بڑے چاہ دا سامنے کارو بڑے ہوں میں آکھا اپنے گروپ والے ذرا دسا سول دا شکار ملک صاحب بھی گئے نا شکار تے تے ساڈی پارٹی دیکھو اج صبر تھا ایک منٹ لے لے نالے بالکل اج صاف کر کے ہیں میرے خیال دے وہ